ڈاکٹر رفیق ایز ایم او انیس ہاسپٹل کی کار کاؤں تو اس طرح دا کرونا وائرس پر باری کی شارٹ کٹ ملامات لگ دیر کو کرونا وائرس یو عام بیماری دے دا دی یو نہ بلتا لگے گی دا دی احتیاط پکار دے دی احتیاط دا دے چمخ کور کی خپل جان محفوظ بسے تو وہ خپل جان سینیٹائزر کو صوف استعمال گورنمنٹ وہ ہیلتھ ڈپارٹمنٹ حکومت ہدایت رکڑی دے پکار دے صدی بانی مخ عمال و کو امن ہو کو دیکھی چکم ڈاکٹر کم ڈاکٹران انوالو شوی دی پا کرونا وائرس کی اگو خپل زون خطری کی کڑی دے مو پا زاد دا پارا اگو تا مو خراج تحسین پیش کو کریا ادا کو